پاکستان سمیت دنیا بھر میں زبانوں کی پہچان اور ان کی اہمیت سے آگاہی کے لیے مادری زبانوں کا عالمی دن منایا گیا۔ اس دن کے حوالے سے پنجابی صحافیوں کی تنظیم یونین آف پنجابی جرنلسٹس کی جانب سے نیشنل پریس کلب اسلام آباد میں ماں بولی پنجابی کے عنوان سے ایک پروگرام کا انعقاد کیا گیا، جس میں یونین آف پنجابی جرنلسٹس کے نائب صدر عدنان بری نے کہا کہ پنجابی زبان کی تاریخ بہت روشن ہے اور ہمیں چاہیے کہ اپنی نوجوان نسل کو اس تاریخ سے روشناس کروائیں۔ پنجابی زبان صوفیائے کرام کی زبان ہے، جنہوں نے ہمیشہ محبت، امن اور بھائی چارے کا سبق دیا۔ اس حوالے سے مزید یونین آف پنجابی جرنلسٹس کا کیا کہنا تھا، آئیے آپ کو سنواتے ہیں۔ تے میں K2 T V دا شکریہ ادا کرنا واں کہ K2 T V ایسا واحد چینل ہے کہ جیہڑا ہے اوہ مختلف زباناں دے حوالے نال اپنا کردار ادا کر رہیا ہے۔ بہت چنگی گل ہے کہ اس وقت اسی پنجابی بولنے پئے آں اور پنجابی ساڈی شناخت ہی، پنجابی ساڈی پچھان ہی اور پنجابی زبان واحد اوہ زبان ہی کہ جس نا لب و لہجہ اتنا مٹھا، اتنا پیارا آ کہ اس نے اپر بولنے آں، سارے گھراں چ بولنے آں تے اساں بہت چنگا لگنا۔ ساڈے بچیاں کی پنجابی بولنی چاہیدی، ساڈیاں گھراں چ جیہڑیاں ساڈیاں ماواں بھیناں بیٹھیاں، انہاں کی پنجابی بولنی چاہیدی، پنجابی بولنی چاہیدی۔ ساڈیاں گھراں چ جیہڑیاں ساڈیاں ماواں بھیناں بیٹھیاں، انہاں کی پنجابی بولنی چاہیدی، پنجابی بولنے اپر فخر کرنا چاہیدا کہ ساڈی زبان جیہڑی ہے اوہ پنجابی ہے اور اساں نی پچھان وی پنجابی ہے اور اس توں سانوں فخر جاننا چاہیدا۔ ساڈے بچیاں کی پنجابی آنی چاہیدی اور انشاءاللہ اوہ دن دور نہیں۔ دیکھو جی، ساریاں نالوں پہلاں تے تہاڈا بہت شکریہ اور پنجابیاں دی اس یونین دا جنہاں نے مینوں ایتھے انوائٹ کیتا۔ پہلی گل جیہڑی ہے اوہ ہمیشہ میں جدوں K2 دا مائیک دیکھدا، میں ہمیشہ کامران صاحب دا شکریہ ادا کردا کہ میں ریڈیو توں اگر پہلی واری ٹی وی سکرین تے آیا، اوہدی کریڈٹ جیہڑا اوہ K2 نوں جاندا ہے۔ اج فیر ایتھے K2 والیاں نے مینوں بلایا تے میں تے 20-22 سال ہو گئے اے اس زبان دی خدمت کردیاں، اپنی ثقافت نوں، اپنے کلچر نوں پروموٹ کردیاں۔ لیکن ہن بہت ضروری سیگا، جداں جداں میڈیا نے ترقی کیتی، سوشل میڈیا نے ٹیک اوور کیتا، ایداں ہن ساڈی پنجابی دے وچ وی انگریزی دے لفظ آ گئے۔ تے ہنے ایتھے بہت سارے انٹلیکچوئلز نے گل کیتی تے میری وی ایہی کوشش ہے کہ آؤن والی جیہڑی نسل ہے، اوہنوں اپنی بولی نال جوڑیا جائے، اپنے کلچر نال جوڑیا جائے۔ اور اوہدی وجہ ایہی ہے کہ اسی مین سٹریم چینلز دے اتے اگر ساڈے کول موقع ہے بولن دا یا میری آواز چلدی ہے، میرا فیس وکھدا ہے، تے میں اپنی بولی نوں ہی پروموٹ کراں۔ سر، ساڈی جیہڑی بنیاد ہے، اوہ پنجابی ہے اور ساڈی جیہڑی بدقسمتی ہے کہ ماں تے ساڈی پنجابی ہے، لیکن زبان ساڈی پنجابی نہیں۔ ایہہ انتہائی لمحہ فکریہ نیں اور اس تے غور غوض کرن دی ضرورت ہے۔ جدوں ماں ساڈی پنجابی ہے تے ماں بولی کیوں نہیں پنجابی ہے؟ میرا ایہی پیغام ہے۔ میرا خیال ہے کہ ایہہ جیہڑی ایکٹیویٹیز نیں یونین آف پنجابی جرنلسٹ دیاں، ایہناں نوں مزید کنٹینیو کرن دی ضرورت ہے، ایہناں نوں ودھان دی ضرورت ہے، تاکہ صحافی جیہڑے کہ معاشرے دے کن وی نیں، اکھ وی نیں اور معاشرے دی زبان وی نیں، جدوں انہاں دے ذریعے ایہہ میسج اگے جائے گا تے بہت مؤثر آواز ہو جائے گی اور پنجابی جیہڑے کہ خود شناسی دے مرحلے چوں، انہاں دے اس سفر نوں بہت آسان کر سکدی ہے صحافی برادری۔ تے دعا گو آں کہ اللہ تعالیٰ جیہڑا ہے اوہ تہانوں توفیق دیوے، ہمت دیوے کہ تسی اس سلسلے نوں مزید اگے ودھاؤ۔ بالکل جی، بات کریں گے مہنگائی کی تو ملک کے دوسرے شہروں کی طرح چمن میں بھی مہنگائی کا جن بے قابو۔ بالکل جی، بات کریں گے مہنگائی کی تو ملک کے دوسرے شہروں کی طرح چمن میں بھی مہنگائی کا جن بے قابو ہو چکا ہے۔ اشیائے خوردونوش کی